مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ بیر والے تمام حضرات اندر تشریف لے آئیں اور ایک باری محبت دے نال تساں نے آکھنا ہے سبحان اللہ۔ نہیں میں خطبہ چھوڑ دیتا ہے تاکہ تسی پریشان نہ ہو تو میں امام حسن دی شان دونوں زیادہ سڑا ہوں، ٹھیک ہے نا؟ اس واسطے تسی ہاتھ چوک کے ذرا محبت نال بولو نا سبحان اللہ۔ نہیں اجے ڈھیلے بولے ہو سبحان اللہ۔ انجدہ محبت نال جذبے نال بولنا ہے کہ امام حسن مدینے راضی ہو جان تے امام حسین کربلا وچ راضی ہو جان۔ تے اسی یہی تو نہ تک آواز کے میں اپڑا سکنے ہیں۔ آواز تو آڈے میرے ٹل نال نہیں اپڑنی، آواز ساڑھے ٹل نال نہیں اپڑنی تے نہ ساڑھے ٹل دی انہاں نو ضرورت ہے۔ یہ انہاں ہستیاں دا ذکر ہے جڑے دنیا دار نہیں بلکہ جنت سردار نہیں، تے انہاں سرداراں دی یہ شان ہے با او ہر ویلے ہر لحظے دن ہوئے یا رات ہوئے جیڑا غلام بھی انہاں نو یاد کردہ ہے او دی آواز دے ہر ویلے او دی فریاد نو سن دے نے۔ حضرات گرامی، میں آپ تمام احباب دا شکر گزارا، دور و نزدیک تو چل کے جتنے بھی دوست احباب آئے نے تمام دا شکر گزارا، خصوصاً اپنے علماء کرام سناخان مصطفیٰ دا کہ جنہاں نے اپنی مصروفیات تو وقت نکال کے سانو شرف بخشیا کہ امام حسن دے سالانہ عرس مبارک دے اندر تشریف لے آئے۔ آج دا یہ چوتھا سالانہ عرس مبارک ہے اور حضرات گرامی خاص طور تے بنگڑ کوہنا دے اے غیور مومنہ نو مبارک بعد پیش کرنا کہ جڑے امام حسین دا دن ہوئے تے او بھی محبت جذبے نال منا دینے، تے جے امام حسن دا دن ہوئے تے او بھی محبت جذبے نال ہی منا دینے۔ اور تمام آن والے مہمانہ دے واسطے لنگر شریف دا وسیع اہتمام ہے اور اصل وچ لنگر ذکر امام حسن ہے، وہ باقی دا لنگر تے اونا دا صدقہ سنو روز لبدائے تے میں نو سمجھ نہیں آندی جنہ دا صدقہ روز کھانے ہیں انہاں دا ذکر سال بعد آندہ ہے، انہاں دے ذکر تے آن لگیاں اسی پھر کالے کیوں پہ جانے ہیں۔ نبی کریم دے غلاموں سانو بیلی شادی تے بلاوے تے مڑ بھی کال نہیں کر دے، سانو کوئی بیلی فنکشن تے بلاوے تے مڑ بھی کالے نہیں پہندے، تے کوٹی دا میچ ہوئے، کرکٹ دا میچ ہوئے، کتیاں دی لڑائی ہوئے تے پھر بھی اسی کالے نہیں پہندے۔ میں نہیں ویکھیا کدی بندے کالے پہندے ہونا دینا اگلا جوڑ ویکھ کے جانا ہے۔ مولوی پٹدا رہ جائے، چننا چھکدا رہ جائے، بابا چلیے تے بابا آندہ ہے مولوی اگلے دے دو چک ویکھ لما یہ میری بلادری دا ہے۔ او کتیاں دی لڑائی دے دو چک ویکھے تے ککھ نہیں لبنا، گناہی پلے پیڑا ہے۔ کرکٹ دا میچ ویکھے تے کی لبنا ہی، تے جے امام حسن دی محفل چک لازہ بھی بہ جائے تے ہو سکتا ہے قبول ہو جائے تے تیری بخشش ہو جاوے۔ بخشش والی جاتے شیطان بان نہیں دیندہ وجہ سلائے، او اتھڑ دیتی رکھتا ہے تھوڑ کی لہویں مولوی جان چھڑو کوئی نہیں، ایک نات خان بادہ دوجہ آ جاندہ ہے۔ اوہ نات خان جڑا ہے نا یہ نات بھی تے پڑھتا پیائے او دی جتے صدقے تیرے جنت لبنی ہے۔ نبی کریم لیا غلامہ
حضرت امام حسن مجتبی دے نانا جان آپ فرماندے نے قیامت دا دیہاڑا ہونا ہے، بڑی توجہ آخری بندے تک توجہ چاہواں گا، آخری جناب والا بندہ بھی میری گل تے توجہ کرے، نوجوان تے بڑھا تے بچہ ہر ایک بندہ توجہ کرے۔ امام الانبیاء نے فرمایا، زہرا دے بابا حسنین دے نانا نے فرمایا قیامت دا دیہاڑا ہونا ہے، ایک بندے دا حساب ہونا ہے، او دیاں نیکیاں گھٹ جان گیاں، او دیاں بدیاں زیادہ ہو جان گیاں، انہوں جہنم دا حکم ہو جائے گا۔ تی حضرت آدم علیہ السلام فرمان گے اے بیٹا محمد، حضور فرمان دینے میں آکھاں گا جی بابا۔ حضرت امام الانبیاء فرمان دینے حضرت آدم علیہ السلام فرمان گے اے بیٹا محمد، اوے کو توڑے امتی نو فرشتے جہنم واللہ کے جا رہے نے۔ حضرت امام الانبیاء فرمان دے نے، امام حسن دے نانا جان فرمان دے نے اسی دوڑ پوانگے تے فرشتیاں نو روک لوانگے، جدو فرشتے روک جان گے نا تو حضور فرمان دے نے اسی فرشتیاں نے پوچھاں گی نو کدھر لے چلے ہو، تے فرشتے عرض کرن گی یا رسول اللہ ادھا حساب ہویا ہے تے نیکیاں گھٹ گئیاں نے، بدیاں ود گئیاں نے، اسی جہنم اللہ چلے۔ حضور فرمان دے لیں اسی فرشتیاں نو فرماواں گے فرشتیوں روک جاؤ، تسی جان دے نہیں یہ ساڈا غلام ہے، اے میرے حسن دا غلام ہے، میرے حسین دا غلام ہے۔ او دورو نزدیک دیون والے ہو، آج دے بان دا توڑا مولوس دن پاؤنا ہے، جدوں امام حسن دے نانے نے توانوں بخشوانا ہے، کچھ تے قدر کرو نا، آج قدر کوئی نہیں لیکن کل پتہ چلنا ہے، پھر وقت نہیں ملنا۔ نصیر الدین نصیر نے حد کر دیتی، فرماندے نے بے قدراں کچھ قدر نہ جاتی، اساں کیتی خوب تسلی ہو، تے دنیا دار پجاری زرد جو کتیاں دے گڑ ٹلی ہو، تے بک بک اتھرو اے روسن اکھیاں، اے ویکھ حویلی کلی ہو، تے کوچ نصیر جد اساں کیتا، اے پہ جاسی تھڑ تھلی ہو۔ اے نبی کریم دے غلاموں، حضور فرماندے نے اسی فرشتیاں نو روک لوانگے، فرشتے رب دی بارگاہ وچ عرض کرنگے مالک و مولا تیرے محبوب نے روک لے آئے، ہن کی حکم ہے، تے پروردگار فرمانگے اے فرشتیو جویں اج میرے محبوب آکھن اوویں ہی کردیاں جانا ہے۔ حضور فرمانگے فرشتیوں نو واپس میزان عدل تے لے جاؤ، فرشتے واپس میزان عدل تے لے جانگے۔ حضور فرمانگے نو دوبارہ نام اعمال تولو، دوبارہ نام اعمال تولے جانگے، میزان عدل دوبارہ لگ جاوے گا، نیکیاں بھی دوبارہ تولیاں جان گیاں، بدیاں بھی دوبارہ تولیاں جان گیاں، پہلے دی طرح دوبارہ نیکیاں والا پلہ ہلکا ہو جائے گا۔ اس ویلے حضور فرماندے نے اسی اپنی جیب وچوں ایک پرچی کڈاں گے، او تے نیکیاں والے پلے دے اندر رکھ دیواں گے، او پرچی رکھن دی دیر ہوے گی، پلہ بھاری ہو جائے گا۔ جدوں پلہ بھاری ہو جائے گا حضور فرمانگے فرشتیوں میرے امتی دیاں ہتھ کڑیاں کھول دے وہ، میرے امتی نو
آزاد کر دے وہ ویکھ دے نہیں تسی میرے امتی دیاں نیکیاں دا پلہ بھاری ہو گیا ہے جدوں فرشتے جناب والا او دیاں ہاتھ کڑیاں کھولن گیاں انج کر کے ہاتھ پھیر کے او جناب والا خوش ہو کے چھال مار کے حضور دی بارگاہ جائے گا عرض کرے گا سونیا تسی کون ہو تے میرے حضور فرمان گے او میرے غلاماں میرے حسن دا ذکر کرن والیا میں حضرت امام حسن دا نانا آیا ہوں حضور فرمان گے میں امام حسن دا نانا تے تیرا نبی آیا ہوں حضرت گرامی حضرت امام حسن رضی اللہ تعالیٰ دا صدقہ قیامت آلے دن بخشش دا پروانہ ملے گا جدوں انہوں کی پتہ لگے گا بھائی اے میرے نبی نہیں تے ہاتھ جوڑ کے عرض کرے گا سونیاں پوچھ سکنا ماں میریاں نیکیاں تے ساریاں تول گئیاں سن بدیاں بھی تول گئیاں سن اکرامن کاتبین نے لکھے سن رجسٹر وہ سارے تول گئے سن تے سونیاں جیڑی پرچی ہون رکھی جی یہ پرچی کیڑی شاید ہی آئی آخری بندے تک توجہ چاہواں گا میرے نبی کریم دے غلاموں حضور فرمان دے لیں جدوں امتی پوچھے گا تی حضور فرمان گے او میرے غلاماں اے او تیرا پڑھے ہویا درود سی جیڑا تو کلیاں بے کے دل وچ پڑھدا رہیا ویں اینو یا حضور جان دے نے یا رب جان رائے او نبی دیا غلاماں اے نبی دا تے نبی دی آل دا ذکر قیامت آلے دن تینوں بخشوائے گا آج نبی دی آل دے ذکر وچ آیا ہے کل تیری قبر دی اندر بھی نبی دی آل دی ذکر دا صدقہ رب تعالی ٹھنڈک عطا فرمائے گا آج پسینے تو ڈرنا ہے کہ بجلی بند ہو گئی ہے پسینہ آ گیا ہے گرمی ہو گئی ہے لو جی میں چلے آجے اور میں تینوں دسنا چاہنا ماں معاشر دے میدان اندر ایڈی گرمی ہونی ہے ہوتے پکھا کوئی نہیں لگا ہونا کہ اپنے پسینے میں لوگ ڈوب دے ہونگے لیکن جیڑا نبی دی آل دی آج راضی ہوندہ ہے جیڑا نبی دی آل نل پیار کردہ ہے جیڑا امام حسن نل پیار کردہ ہے کل قیامت آلے دن انہوں ٹھنڈے عرش دے سائے تھلے میرے مالک نے جگہ عطا کرنی ہے اس واسطے آج دا ایک گرمی اچ بینا کل قبر حشر جتنوں کم آ جانا ہے اس واسطے سال بعد امام حسن دا دن آؤں ہے امام حسین دا دن تے آوے تے صبح تو لے کے کم چھڑ دینا ہے جو کمیں لگا ہوئے تھی ان بھی تو مینے تے تانے دینا ہے آج بھی تین کم یاد آیا ہے آج دا امام حسین دا دن ہے تین حسن دا دن کیوں بھول گیا ہے امام حسن امام حسین تو وڈے نے امام حسین دے سرتاج نے امام حسن او شہزادہ ہے جتے بارے مصطفیٰ نے فرمایا کہ جیڑا میرے حسن نال پیار کرے گا او دے نال میرا رب پیار کرے گا تے دس نہ تین رب دا پیار نہیں چاہی دا جیڑا چاہتا ہے نا میرے گھر وچ برکت ہو جاوے او روز فجر تے فرض تے سنتاں دے درمیان سنتاں پڑھ کے فرضاں تو پہلے امام حسن دا ذکر کریا کرے امام حسن دے بھائی حسین دا ذکر کریا کرے اے دعا منگے اے دعا میری نہیں اے دعا ہوئی بڑی توجہ میرے کولن وقت نہیں کہ تفصیل جامع تے امام حسن دی شان پہ دسنا جڑے امام ترمذی نے دسیے اور امام ترمذی ہوئے
جیڑا محدث ہے اوے امام ترمذی فرماندے نے میں رب دی بارگاہ وچ حاضر ہویا اور رب کولو وظیفہ منگیا کہ یا اللہ میں وظیفہ دے جیڑا میں پڑھا تے دنیا وچ بھی خیر ہو جاوے آخرت وچ بھی خیر ہو جاوے۔ امام ترمذی علامہ صاحب رب کولو وظیفہ منگیا، اے وظیفہ دین والا کوئی مولوی نہیں، اے وظیفہ دین والا کوئی ولی نہیں، اے وظیفہ دین والا خود رب ذوالجلال ہے۔ اور وظیفہ امام ترمذی نے عطا کیتا جا رہا ہے۔ میں حدیث دی سند پڑھا تے وقت نہیں، حدیث دی عربی عبارت پڑھا تے وقت نہیں، نبی کریم دیا غلامہ تیری بولی چ دسنا چاہنا کیونکہ تین جو اپنی بولی دی سمجھ آنی ہے تے پھر اوہی دسانا وقت بچاواں۔ وہ نبی دیا غلامہ امام ترمذی نے رب کو لو وظیفہ منگیا کہ جیڑا میں پڑھا تے میرے درجے بلند ہو جاون، میرے درجے بلند ہوندے جاون، میریاں قرب والیاں منزلاں تے ہوندیاں جاون، یا اللہ تیرا بھی قرب نصیب ہو جاوے، تیرے حبیب دا بھی قرب نصیب ہو جاوے، دنیا وچ بھی اعلیٰ ہو جاواں آخرت وچ بھی اعلیٰ ہو جاواں۔ تے سن رب اکبر نے امام ترمذی نے وظیفہ کی عطا فرمایا ہے۔ حضرت گرامی حضرت امام ترمذی حدیث دے امام نے، حدیث لکھن والا محدث ہے، اور امام حسن دا شان ویکھ کے ڈا اونچا ہے۔ رب دی بارگاہ جیڑا اونچا ہے تے تساں کیوں بھول گئے ہو؟ امام حسن دی محفل ہووے تے نبی دیا غلامہ اے تے سوچ، شرق تو لے کے غرب تک، شمال تو لے کے جنوب تک سارا سال میلاد ہوندا ہے، سارا سال امام حسین دیا شہدائے کربلا دیاں محفلاں ہوندیاں نے، او شہدائے کربلا وچ حسن دے پتر موجود نے، اوے پتراں دا ذکر ہووے تے باپ دا نا ہووے تے سنیو کیڑا انسان نا انصافی ہے۔ انصاف کرو، جے حسین دا عرس منانا جائز ہے تے حسن دا بھی جائز ہے کہ حسین تو بڑا ہے۔ امام حسن حسین تو وڈا ہے، اور اے جڑی گل سنان لگا اے دے تو امام حسن دے شان تے مرتبے دا آپ اندازہ کر لے آجے۔ اور آخری بندے تک توجہ میری آئی دی تقریر غور نال سنیا جے، اے تقریر توانو نیٹ تو بھی ملے گی تے جیڑا اے تقریر سن کے تے 5 سوال بعد وچ دسے جان گے۔ میرے واٹس اپ نمبر تے رابطہ کرنا، اس تقریر دے وچوں 5 سوال کیتے جان گے، جڑا 5 سوالاں دا صحیح جواب دیتا انہوں 5 تن تے امام حسن دے نام دا 5000 انعام دیتا جائے گا۔ شان یہ دی امام حسن دی، جیڑا حسن نال محبت کرے قسم رب کعبہ دی، جیڑا دکھی ہے دکھ دور ہو جائے گا، جیڑا اپنے گھر وچ امام حسن دے نام دی محفل کرائے قسم رب کعبہ دی، وہ دے گھر وچوں دکھ دور ہو جان گے، برکتاں آ جان گیاں۔ تے جیڑا آکھے نا میں خطیب نہیں لبدا تے بندہ غریباں، میں انہوں اعلان کرنا وا فری وچ تیرے گھر امام حسن دا ذکر کرساں، جدوں بھی بلائیں حسن حسن کرانا تیرا کام ہے، پڑھنا میرا کام ہے۔ میں اپنی زندگی دے اندر اے وعدہ کیتا ہے اپنے آپ نال، اپنے رب دی بارگاہ وچ کہ امام حسن دا ذکر اللہ دے فضل و کرم نال جتھے بھی کرنا پیا بے لوس کرا گے۔ او یارو سارا سال میلاداں تے بھی لنگر عام لبدا ہے تے اہل بیت تے نا تے بھی لنگر عام لبدا ہے تے حسن نو یاد کرنے والا کوئی نہیں۔ ساڈا دل کرتا ہے کہ سنیوں مل کے کام کریے کہ جی میں حسین حسین ہو دیئے ہر پاسے حسن حسن ہو جاوے، اپنے واسطے نہیں، انصاف لئی، انہاں دے پیار لئی، او ساڈے ذکر دی انہاں نو لوڑ کوئی نہیں، پر دنیا نو اسی دستے جائیے نا کہ حسین علی دا ہے تے حسن بھی علی دا ہے۔
او دنیا نو دسیے دنیا نو کوئی نہیں پتا ہن میں تہاڈے کولوں پوچھ لواں امام حسن جمے کدوں نے تے کوئی نہیں پتا علماء نو کڈ کے تے پھر پتہ لگا نا امام حسن نو کوئی نہیں جان دے امام حسن شہید کدوں ہوئے نہیں یہ بھی شہید ہوئے نہیں وہ بھی شہید ہوئے نہیں تے ایک نو انج یاد کریے کہ او دا شان بھی یاد ہوئے مقام بھی یاد ہوئے شہادت بھی یاد ہوئے تے ایک نو بالکل نہیں بھول جائیے نہ او دا ذکر کریے نہ او دے نا دی محفل کریے تے نہ او دا طریق شہادت یاد ہو جا ہوئے تے ظلم ہے نہ انصافی ہے اونا نو لوڑ نہیں بلکہ اونا دا ذکر کریے تے اسی باپ بخشی جاواں گے حضرت امام ترمذی رحمت اللہ علیہ نے رب دی بارگاہ وچ عرض کی تھی یا اللہ میں نو کوئی وظیفہ دے میں نو تیرا قرب مل جاوے دنیا تے بھی خیر ہو جاوے آخرت تے بھی خیر ہو جاوے مرتبے اونچے مل جاون رب اکبر نے جیڑا حضرت امام ترمذی نو وظیفہ دیتا ہے قدرت دا جواب آیا اے امام ترمذی جدوں فجر دیاں سنتاں پڑھ لویں اس ویلے میرے حسن دا ذکر کرنائی تے کھنج کرنائی قدرتی آواز آئی دعا منگنیاں یا اللہ حسن دا صدقہ حسن دے بھائی حسین دا صدقہ حسن دی ماں زہرا دا صدقہ حسن دے بابا علی المرتضی دا صدقہ حسن دے نانا محمد مصطفیٰ دا صدقہ حسن دے پتر حضرت امام قاسم دا صدقہ حسن دے پتر حضرت ابو بکر بن حسن دا صدقہ حضرت عمر بن حسن دا صدقہ امام حسن دا نام نہیں چھجنا جے حسین دا نام لینا ہے پھر بھی حسن دے حوالے نال جی علی دا نام لینا ہے پھر بھی حسن دے حوالے نال جی نبی دا نام لینا ہے مڑ بھی حسن دے حوالے نال جی حضرت حسن دی نامی حضرت خدیجہ دا نام لینا ہے مڑ بھی حسن دے حوالے نال میرا رب فرماندا ہے اے فجر دیاں سنتاں تے فرضاں دے درمیان یعنی سنتاں پڑھ لینیاں نے تے فرضاں تو پہلے اے دعا کریا کری ہر روز دا معمول تو بنا لے تینو درجے رب عطا کردا جائے گا زندہ باد زندہ باد حضرت گرامی ہن پتہ لگا جے امام حسن دی شان کیڑی اونچی ہے وہ جتے بارے رب العزت فرمائے کہ اے امام ترمذی حسن دا ذکر کرنا حسن دا نام لینا تیرا کم ہے تیرے مرتبے ودھینا تیرے رب دا کم ہے حسن دا نام لئیے تے مرتبے ودھے نہیں تے جے امام ترمذی نو واصف صاحب مرتبے لب جاندے نے او بزرگو جے امام ترمذی امام حسن دا نام لوے ایڈا وڈا محدث تے رب درجے دیندا ہے تے جے تسی درود پڑھ کے حسن حسن کرو تے رب تانوں کیڑی اونچی گڈی چاڑ دے گا رب تواڈے تے کیڑا راضی ہوے گا او جڑا خطیب امام حسن دا نام لوے گا رب او دے تے کیڑا راضی ہوے گا حضرت گرامی امام حسن دا اے شان ہے اے مقام ہے بڑی توجہ کرنا امام حسن دی ولادت ہوئی ہے 15 رمضان تے 15 رمضان روزیاں دا مہینہ تے ایسا پاک شہزادہ آیا ہے کہ جدے آن نال نبی کریم دے غلاموں کائنات نو پتہ لگا ہے رب نے نبی دی آل نو کنج پاک کیتا ہے
جدوں امام حسن دی ولادت ہوئی ہے سیدہ پاک نے نماز دی نیت بنی ہے تے حضور دی بارگاہ وچ سوال آیا سونیاں جدو بچہ پیدا ہوندا ہے ہر عورت مجبور ہوندی ہے پر تواڈی شہزادی نماز پڑھ رہی ہے ادھر تواڈے گھر نواسا ہویا ہے میرے نبی فرمایا رب دا حکم ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ جڑی چیز باقی ہے لوگانوں پلید کر دیئے باقی عورتانوں پلید کر دیئے وہ چیز نہ نبی نو پلید کر دیئے نہ نبی دی آل نو پلید کر دیئے اور آویک امام حسن سخی کے ڈائے حضرت امام حسن گئے تے کعبے دا طواف کرن لگے تے ویکھیا ایک بندہ ہاتھ اٹھا کے رب کولوں پیا منگدا ہے یا اللہ میں مقروض ہوں مینوں 10,000 دے دے 10,000 دی ضرورت ہے تے رو رو کے رب کولوں منگدا پیا حضرت امام حسن گھر آئے فرمایا جاؤ فلانے بندے نے بلا کے لے آؤ حضرت امام حسن کول جدو آیا نا تے امام حسن نے فرمایا بڑا رو رو کے تے گڑ گڑا کے منگدا پیا سائیں کیڑی مجبوری آ تے عرض کیتی یا حضرت میں مقروض ہوں قرضہ دینا ہے تے کوئی شے کوئی نہیں تے رب دے بارگاہ چ رب دے گھر چ منگن آیا فرمایا جا 10,000 لے جا 10,000 جنہیں اس وقت 1400 سال پہلے دیتا ہے آج دے 10 نہ کتنے بندے نے او امام حسن تے او چاندی تے او سونے دے سکے ہوندے آئے 10,000 دا ڈھیر سارا وزن بندا ہے تے آپ او عرض کردا ہے حضور میں کوئی مزدور لیا نہ ہاں تے اے 10,000 لے جانا ہاں فرمایا ہو رہا کدھر مزدور لبدا پھرے گا تیرے کول تے شے کوئی نہیں پہلے غریب ہے حضرت امام حسن نے مزدور بلائے فرمایا آج چکو 10,000 تے انہوں اپنا کے دے گھر آو تے عرض کرتا ہے بابا انہوں مزدوری کنی دینی ہے فرمایا مزدوریاں نہیں دینیاں مزدور جانن تے مزدوری جانے تے حسن جانے ہے کسے دا ایڈا پتا جڑا مزدوری بھی گھروں دے وے مزدور بھی گھروں دے وے تے 10,000 بھی دے وے اے حسنی ایڈا سخی ہو سکدائی اور نبی دیا غلامہ جیڑا سب کچھ اللہ دی راہ تے خرچ کر دے وے اے اس جنے دا نا آئی جن نے 5 حج پیدل ٹر کے کیتے نے لوکاں رستے چاہ جانا سواریاں لے کے بڑا آلہ قسم دے گھوڑے لے کے حضور دے تے سوار ہو جاؤ تے پتہ امام حسن کی فرمانا رب دے گھر وال سواری تے بے کے جاندیاں مینوں حیا آؤندی ہے حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دی شان آپ دا مقام وراء الورائے آپ دے عرص تے آن والے ہو آپ دے عرص آن والے ہو آپ دے عرص تے خرچہ کرن والے ہو تو سام بڑی جے شان تی عظمت والے ہو کیونکہ امام حسن نے جنہ ترائے واری اپنا سب کچھ رب دی راہ تے خرچ کیتا ہے ترائے واری امام حسن نے سب کچھ رب دے راہ تے خرچ کیتا ہے صدقہ کیتا ہے اور بڑی توجہ چاہنا کہ حضرت امام حسن دی شان تے عظمت تے مقام سمجھنا وقت قلیل ہے ایک دفعہ امام حسین نکلے بچپن تے امام حسین نو کسے یہودی نے پھڑ کے اندر بند کر دیا اور کسے نو پتہ نہیں لگن دیتا تو حضرت زہرہ پاک نے ویکھیا شام پہ گئی امام حسین گھر نہیں آئے بڑی توجہ حضرت امام حسین جدوں لیٹ ہو گئے گھر نہیں آئے تے زہرہ پاک پریشان ہو گئیاں تے حضرت سیدہ فاطمہ زہرا نے حسن نو بلایا فرمایا پتر حسن تیرا بھائی حسین نہیں آیا بڑی دیر ہو گئی ہے جاؤ نو لب کے لے آؤ
حضرت امام حسین باہر نکلے نے حضرت امام حسین لبدے پھر دے نے لیکن حسین دا کوئی پتہ نہیں پیا لگدا جدوں باہر نکلے نے تے حضرت امام حسن ایک ہرنی مل گئی ہے وہ جنگل دے جانور جنگل دیاں ہرنیاں بھی ایڈیاں سیانیاں تے شناخت والیاں نے حضرت گرامیو ہرنی عرض کر دیئے اے حسن کدھر چلے ہو آپ فرما دینے میں اپنے بھائی حسین نو لبن چلے آواں ہرنی عرض کر دیئے شہزادیا اگر حکم دے وہ تے میں دس دیواں تو آڈا بھائی حسین کتھے حضرت امام حسن فرماندے نے تیری مہربانی ہوئے گی دس دے تے ہرنی عرض کر دیئے اے حسن تو آڈا بھائی حسین فلاں یہودی دی قید اندر اس یہودی نے اندر بند کر دیتا ہے حضرت امام حسین نو لب دے حضرت امام حسن نے ہرنی کو لو پتہ پوچھیا ہے جدوں یہودی دے گھر گئے نے تے فرمایا ہوئے یہودیا جلدی کر دس میرا بھائی حسن کتھے تے یہودی چونک گیا یہودی آندہ باقی گلاں پیچھے کرانگے تو دس تینوں کے میں پتہ لگا حسین میرے کوڑے تے میرے نبی دے غلاموں امام حسن فرماندے نے اس گل نو چھڑ دے میں نو کی میں پتہ لگا ہے اے دس حسین دینا ہی یا نہیں دینا وہ آندہ جی تو انہوں کوئی غلط فہمی ہوئی ہونی ہے میرے کل حسین کوئی نہیں حضرت امام حسن اور جلال چاہے نہیں آپ فرمان لیو یہودیا حسین دینا ہی یا میں کران تیرے لئی بدعا تیرا خاندان تیرا نام و نشان مٹ جائے گا جیس گل دا پتا میری ماں زہرہ نو لگا اونا تیرے خلاف بدعا کر دیتی تیری نسل مٹ جائے گی تجھے پتا میرے بابے نو لگ گیا قیامت تک توڑی نسل دا کوئی یہودی نہیں رہنا تجھے میرے مامے نانے نو پتا لگ گیا تے خیال رکھی کچھ نہیں بچنا یہودی تے اتنی حیبت تاری ہوئی ہے یہودی نے اس سے ویلے حسین نو نال لے آئے تے در زہرا تے حاضر ہو گیا ہے تے صرف حاضر ہی نہیں ہویا نال کلمہ پڑھ کے مسلمان بھی ہو گیا ہے اور نبی کریم دے غلاموں اے او خاندان جڑا نبی دا خاندان ہے اے نبی دا او نواسہ ہے جدا نا امام حسن ہے اور آخری بات بڑی توجہ کہ امام حسن بڑا وڈا سخی ہے امام حسن دے جوڑ دا کوئی نہیں حضرت امام حسن اور امام حسین اور نال ایک اور حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ یہ تینے حاج تے جا رہے ہیں سفر کر رہے ہیں تے رستے وچ سامان ختم ہو گیا خورد و نوش تے بھوک لگ گئی جنگل کھانے دی تلاش نو نکلے تے ایک جھونپڑی ویکھی جھونپڑی اندر ایک مائی ہے تے اے شہزادے فرماندے نے مائی تیرے کول کوئی چیز ہے کھان واسطے مائی آندی ہے تسی کون ہو تے کتھوں آئے ہو تے فرمایا اسی مدینے ہوں آیا اسی نبی دے نواسے ہیں مائی نے کیا شہزادے ہو میرے کول اور تا کچھ نہیں پرا ایک بکری ہے تسی انہوں تکبیر پھیرو انہوں ذبح کر دیو تے میں تو اڈے واسطے کھانا تیار کرنی ہیں اور مائی کو جیڑا کچھ اسی پیش کر دیتا مائی نے ضیافت کی تھی مہمان نوازی سونی کی تھی وقت نہیں تفصیل جامع بڑی توجہ امام حسن دا شان ویکھنا انہیں مہمان نوازی کی تھی تے جدو شہزادے جان لگے نا اجازت لے کہ اماں چنگا سی جانے ہاں پر جے زندگی جے کدی تین کوئی بھیڑ بنے تے سانو ضرور یاد کری
اسی مدینیوں آئے ہوں، ایک دا نام حسن نہیں، دوجے دا نام حسین نہیں۔ زندگی کدائیں تینوں کوئی مشکل بن جاوے تے سانو ضرور یاد کری۔ آج تائیں ساڑی مدد کیتی اس جنگل جسانو کھانا کھوایا ہے، اسا کیا ٹھیک ہے۔ شہزادے چلے گئے، ایک وقت آیا زندگی کہ مائی غریب ہو گئی، مائی پیسے نو ترسن لگ گئی، تے مائی اپنے غربت دے لالے جدو پین لگ پے تے مائی چلدی مدینے ٹر گئی۔ مائی مدینے دے اندر خیرات منگ دی پئیے، لوگوں میں غریبنیاں، میں کنگالا، کوئی اللہ دے نام تے میری مدد کر دے وے۔ مائی چلدی امام حسن دے دروازے اگو گزریے، امام حسن دی نظر پہ گئی ہے، او لوگوں اے سخی بڑا جے، اے حسین دا وڈا ویر جے، علی دا وڈا شہزادہ تے سیدہ فاطمہ زہرا دا وڈا لالے، پر سخاوتی حد کوئی نہیں۔ ایک واری آپ کو ایک سوالی آیا، فرمایا بیجا پیسے آن والے نے تینوں دینے آن۔ امیر معاویہ نے 1,00,000 گھلے آئے، درم یا دینار بوریاں دی اندر 1,00,000 آیا ہے، تے آپ نے فرمایا آن والے سوالیا اورے آ، جدوں نیڑے آیا ہے فرمایا 1,00,000 سارا ہی لے جا۔ ایڈا سخی کسے ویکھنا ہے جیڈا حسن لجپالے، ہن جدوں او بیلی جیڑا امام حسن نو 1,00,000 دین آیا ہے، جدوں امیر معاویہ دی بار گاہ وچ گیا ہے تے حضرت معاویہ نے پوچھیا گل سنا کوئی حسن دی، تے او بھی سر دھندا ہے تے آندا ہے اے معاویہ تینوں حسن دی کی شان سناواں، حسن دا کی مقام دساں۔ او تے اس واسطے پوچھ دے سارنا کی امام حسن نو 1,00,000 گیا ہے، بڑے راضی ہوئے ہونگے، وہ بڑے خوش ہوئے ہونگے، بڑا شکریہ ادا کیتا ہوئے گا۔ وہ بندہ آندا ہے امام حسن نو ادھروں میں 1,00,000 دیتا ہے، ادھروں امام حسن ایک سوالی نو بلایا ہے، اے امیر معاویہ 1,00,000 دا 1,00,000 1 روپیہ بھی نہیں بچایا، سارا ہی حسن نے سوالی نو دے چھڑیا ہے۔ ایڈا سخی جے ویکھنا ہی تے حسن ہے، حسن تے بوئے تو منگیا کر، تیری جھولی خالی نہیں رہے گی۔ بے اولاد ہے تے اولاد منگ، جے بے روزگار ہے تے روزگار منگ، جے مشکل جے پھنسے ہیں تے مشکلان دا بھی حال حسن کول موجود ہے۔ میں توالت جے نہیں جانا چاہتا، حضرت امام حسن دی نظر اس مائی تے پہ گئی تے امام حسن نے آواز دیتی اے مائی ذرا رک جائیں۔ مائی رکی، امام حسن قریب گئے، فرمایا اماں مینوں سیاتے ہی تے مائی آندی ہے بچیا میں تینے نہیں سیاتا، تو کون ہے؟ سنی او مائیاں تے بھول سکدیاں نے پر حسن بھول سکدا۔ تقریر میری یہ مک گئی ہے، بڑی توجہ، امام حسن دی شان دا بڑا قیمتی جملہ۔ حضرت امام حسن فرماندے نے ماں تو تے نہیں سیاتا پر میں تین سیان لے آئی۔ او یہ نہ قیامت میدان اج نہیں بھولنا، ایتھے کی میں بھول سکدے نے، جیڑا ایتھے بھول جاوے او ولی نہیں ہوندا، تے ایتھے ولیاں دے سردار نے، نوکران دے نوکر نہیں بھول دے، اے تے مڑ سردار نے۔ امام حسن فرمان نے اماں تو نہیں سے آتا پر میں سے آن لے آئے، تو وہی مائی ہے نا جنہیں جنگل ہی سنو بکری کھوائی سی، انہیں آکھیا پترہ تو سے آن لے آئے میں نہیں سے آتا کوئیاں۔ تے امام حسن فرمان نے آج مدینے کی میں تیرا چکر لگائے، تے او رو پئی، رو کے آندھئے حسن میں غریب ہو گئیاں، میں نو آج پیسے دی لوڑ ہے،
امام حسن فرماندے نے اور آ جان تین کسی اور بوئے تے جان دی لوڑ ہی کوئی نہیں حضرت امام حسن مجتبہ نال لے گئے نے بڑی توجہ سخاوتی حد کیتی ہے علی دے لال نے میرے نبی دے نواسے نے کیونکہ سردار کنجوس نہیں ہوندے سردار سخی ہوندے نے تے میرے نبی فرمایا ہے میرا پتر حسن سردار سرداری دی اج چس آ گئی ہے امام حسن فرماندے نے اما میرے نال اما نو نال لے گئے نے اے بکریاں دا واڑا کھولیا ہے امام حسن فرماندے نے اے مائی 1000 بکری تینوں انعام دتی ہے آج ذرا حساب بھی کر دے جایا جے حسن دی شان بھی سوچ دے جایا جے کوئی ہے ایڈا سخی لبدا تو میں نے دکھایا جے جیڑا 1000 بکری دے وے آج تے سال 3 سال لا کے نا کسے نو قرآن حفظ کراوے نا حافظ قرآن تے استاد نو بکری نہیں لبدی تے حسن ہووے جن نے مائی نو 1000 بکری دے چھڑیے اور نبی کریم دیا غلامہ ہن مائی دعاواں دے رہی ہے تے دعاواں دیندی ہوئی تے خوش ہوندی ہوئی تے روندی ہوئی خوشی دی آنسو باندی ہوئی جاندی ہے تے کی آندی ہے صدا وسدا روے تیرا دوارا یا حسن صدا وسدا روے تیرا دوارا یا حسن جتھے غریباں دا گزارا یا حسن تے میاں صاحب فرماندے آل نبی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی اے نام لیاں لکھ عیب نہیں رہی دے تے میل اندر دی جاندی اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ تواڈی میری حاضری نو قبول فرمائے اور نبی پاک دی سچی محبت عطا فرمائے اگر کوئی لفظی یا معنوی غلطی ہوئی اللہ تعالیٰ معاف فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اور باہر جڑی ٹوپی پئی ہے وہ اندر چک لے آؤ اذان ہوئے گی اس تو بعد فوراً جماعت کھڑی ہو جائے گی کیونکہ اثر ہے اور نماز تو بعد ختم شریف اور دعا اور قرآن اندازی ہوئے گی تمام دوست جنہاں دا وضو نہیں وضو کر لو اور نماز با جماعت ادا کریں گے